شہزادیاں دا بہن دیو مینوں اجازت اور رون والے لوگاں دیے ہم شکل پیمبر شہر دوویں بہن بھرا رل کے رسائے شاہ چند چراغ راول پنڈی دا نہیں ملک دا مجمع فقیر دی بارگاہ سے رس میرے سامنے پورا میرے علی کیا ہے ہون دروازے تو آواز آئیے اکبر دی ماں اجازت دے دے اساس گل کر لیے اساس گل کر لیے آلیا دیے آ جاؤ کیڑی گل کرنی نے ہر دی وفا بکری ہے نکے نکے امام لا کے حسین سے پیرا تیرا کیا دل تیری نالین دی قسم جاگیر نسانو کوئی لوڑ نہیں یہ منت یہ ساتھ لاوے اور اسی ریت ہے علی اکبر دی بے شک نہ لاشے اسی بڑے بچے میں بہت سو میں پڑھ سکتا ارین بھائی یہ تھوڑی بھی کل کی شخص پہلے تو کرنے کہ بچے چھوڑے چومڑ پہ کہ میں تو انہاں منہ پہ ماتم کرتا وینا کہ اپنا حال ہے ویندا پڑھنا سکتا بچے چلو چولے چوسڑ کیوں پڑھا جاگیر نسانو کوئی لوڑ نہیں یہ منت یا ساتھ لاوے اسی ریت ہے علی اکبر دی بے شک نہ لاشا چاوے حسین دے جاگیر بھی نہ چاوا لاشا بھی نہ چلو چاہتے کیا ہو آبر وہ وقت بچا کے چند ماما ساڑی ماں کو پالو جب مامے اس رلنا شام دے یا حسین لکواری وہ وقت بچا کے چند ماما مسائب دے قومی سمندر پہ اللہ مسائب دے قومی سمندر پہ لگنا آواز کم نہ کرو بھائی میں مسائب میں پڑھتا شبیر ایک ڈرا گلا دیا گلے کے نال لیا پہیاں پوچھ رہیاں داستا صحیح ہے مولا کدا بڑسی بیبیاں دے وچ حسین کھلوتا ہے موقعی تمہید مسائب شروع ہو گیا بیبیاں دے وچ کھلو کے حسین آدھے جدو تا محرم دا دے چڑسی 8 لاکھ آدھا جدو سورت نکل سی نہیں حسین میں نو دس ہاتھ اشارے نال سورت کتنے آسی اے مولا بن سی حسین ہاتھ اشارے نال دے آلیا اے سورت کلو ہو کے ایتھے آسی اے مولا بن ویسی شبیر نیوں دے سردہ ایتھے دینے لیکن سورت ایتھے آسی شباب دے اے مولا بن سی آدھے آلیا حسین دے راز پڑتا چچا بہن وعدہ میرے گل لگ تے دسنا بہن پھرا تو محرم خیمے آج گل لگنا حسین گل لگ گیا دے جدا چھک سامر چھی علی اکبر دی کاغن سیرا شمو اللہ میرے پتر دی زخمی لاش نو ویکھنا خود عرش میری مدد کریں چاہے میری مدد کریں ہاتھ نہ بن میری نوکری ہے رو رو کے حسین دے جگہ چھک سابر چھی علی اکبر دی کامن سی راش جنہاں نو پتہ ہے کہ میں پورے محرم دے وچوں ذکر اترے محرم اے ہاتھ بن کے میری پردے والی ماواں بہناں تواڈے اگے کل دی مجلس دے وچ بہنیاں نے پھرا ڈیرا ہائے کل دی مجلس دے وچ پیراں دیاں بہناں ڈیرا کمی بن کے بیگم شاہ شبیر دے بوئے دا کمی بن کے حسین دے بوئے دا میں دعوت دینا کل مومنانو تے واسط نام شبیر گل وچ مجلس دے لازمی آمن کول بھینا والے امیر گل نکھڑن پڑنا ہے حسین دی بھیڑا
ہاتھ رب کے چوکے ہوئے ہیں ہاں جی بڑا مسائل دیندے ہو اجازت بڑا مسائل ہن بہن ہاتھ نبے حسین دا درجہ چکسا مرچی تھکے ہو کہ میں چھڑ دینا تھکے ہو کہ چھڑ